میری لسٹ دے اگلے شاعر، انہاں نوں میں گزارش کریساں کہ اپنے حصے دی بھرویں حاضری لواون، جناب نور آصف فیصل سپرا صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوزخ دا ذریعہ بنسیں کدورت حسین دی، اسلام کوں ہے اج وی ضرورت حسین دی۔ تساں جیو۔ دوزخ دا ذریعہ بنسیں کدورت حسین دی، اسلام نوں ہے اج وی ضرورت حسین دی۔ نیزے تے پڑھدا رہیا ہے سید قرآن کوں، قرآن پڑھدا رہیا ہے سورت حسین دی۔ پئے لکھسن دور جدید دے شاعر، ونگ گجرے مندریاں چھلے، سائے نذر بھنوائی اے کوئی نہیں دسیا جیہڑا تیری تھار چا ملے۔ تساں جیو۔ پئے لکھسن دور جدید دے شاعر، ونگ گجرے مندریاں چھلے، سائے نذر بھنوائی اے کوئی نہیں دسیا جیہڑا تیری تھار چا ملے۔ اور میں چائی اے قلم تے ایہو کجھ لکھیا اے، او کی بچیا ادب دے پلے؟ تیری تائب تعزیت لکھ سکدن بھلا میں جیہے وی بے ولے۔ میں چائی اے قلم تے ایہو کجھ لکھیا اے، کی رہ گیا ادب دے پلے؟ تابعدار۔ پئے لکھسن دور جدید دے شاعر، ونگ گجرے مندریاں چھلے، سائے نذر بھنوائی اے کوئی نہیں دسیا جیہڑا تیری تھار چا ملے۔ اور میں چائی اے قلم تے ایہو کجھ لکھیا اے، کی رہ گیا ادب دے پلے؟ تیری تائب تعزیت لکھ سکدن بھلا میں ورگے بے ولے۔ اور سجناں دی اوکھ توں سر نہ چھکنا، جیندا زندگی دا دستور آہی۔ نیتوں کھوٹا کوئی نہ لگدیاں لئی، تے غربت دا جرم ضرور آہی۔ اوہدا فیصل اے فرمان نہیں بھلدا، جیندا اتنا صرف قصور آہی، جو مل مل توں نفرت ڈھول نوں ہائی تے مخمل اوہدی پہنچ توں دور آہی۔ مہربانی بھائی عامر سجاد سانول سپرا صاحب۔ اور چونکہ تائب صاحب جیہڑا لکھ گئے، او سنن والا وی کوئی گھٹ بندہ ہوندا ہے، لیکن اتھے او بندے ہن جیہڑے صرف اونوں سندے ہن۔ توجہ رکھنی ہے۔ ہک جھٹ تنہائی دا فیصل اوکھا اے، پھٹ ونجن وی تیرھواں تال اے۔ پھٹ ونجن وی تیرھواں تال اے۔ کدے چونا اے بھار وچھوڑیاں دا، کیویں ہجر دی جھلنی جھال اے۔ اور چنگے سجناں باجھ گزارے اوکھن، فرمایا اے کہیں لجپال اے۔ پھٹے سجن جدوکے انج لگدا اے، باہیں کئی نہیں موڈھیاں نال اے۔ اور سنجے ہجر دے سیک ہن فیصل میرا، بھاویں چھڈیا اے جسم جلوس اے۔ او بندے ڈاکراں مار کے رو پوسن، میرا کر کے یاد خلوص اے۔ اور میں کون آں، کی آں لگدیاں نوں، جدوں ہوسی قدر محسوس اے۔ رت اتنے توڑی ہو گئی ہوسی، چٹے لٹھے وچ ملبوس اے۔ اور انہاں ملک عدم چوں واگ ولائی نہ، تے رہیاں سک دیاں جھمیاں تنیاں۔ رہیا تانگھ توں فیصل جگر چریندا، تے گئیاں ڈھہہ صبراں دیاں منیاں۔ انہاں دا ہک فرمان جو ذہن تے آیوم، اکھیاں چوں وس پئیاں کنیاں۔ سدھراں دیاں قبراں بنیاں، پر تیرے دیس توں واڈھیاں بنیاں۔ مہربانی، مہربانی۔ انہاں ملک عدم چوں واگ ولائی نہ، تے رہیاں سک دیاں جھمیاں تنیاں۔ رہیا تانگھ توں فیصل جگر چریندا، تے گئیاں ڈھہہ صبراں دیاں منیاں۔ انہاں دا ہک فرمان جو ذہن تے آیوم، اکھیاں چوں وس پئیاں کنیاں۔ سدھراں دیاں قبراں بنیاں، پر تیرے دیس توں واڈھیاں بنیاں۔ اور توں تاں لد گیوں جھوکاں ملک عدم نوں، مخلوق سدیندی رہی اے۔ ہر بشر دی اکھ چوں ہنج فیصل کھاڈی تائیں لڑھدی رہی اے۔ اور اس گل دا ہن احساس ہویا اے، جداں ڈھل گئی رت سرمئی اے۔ تصویراں تائب بلیندیاں نہیں، سر پئی پر چرکی پئی اے۔ اور آخری شعر کہ دلا بھل نہیں عارضی دیساں تے، ہئی ہر ہک بشر پرانا۔ اگاں اپنیاں عملاں کم آونا اے، اتھے کجھ نہیں کہیں تے لانا۔ اور کسے سجن آئی فیصل سچ فرمایا، ہئی کدھ زندگی دی ڈھانا۔ او میں تاں مرنا اے جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں رہنا۔ تابعدار جی۔ سجناں دی اوکھ توں سر نہ چھکنا، جیندا زندگی دا دستور آئی۔ نیتوں کھوٹا کوئی نہ لگدیاں لئی، غربت دا جرم ضرور آئی۔ اور اوہدا فیصل ہک فرمان نہیں بھلدا، جیندا اتنا صرف قصور آئی، جو مل مل توں نفرت ڈھول نوں ہا، تے مکھ مل اوہدی پہنچ توں دور آئی۔